قیامت دے قریب ورکیاں چو قرآن اٹھ جائے گا، زبانہ تے قرآن رہ جائے گا، اے دیتے عمل کرن والے کائنات بہت تھوڑے لوگ رہ جان گے۔ ہاں دیکھو نا ایتھے ہی ہے نا، حلقتی ہے نا قرآن پڑھنے بھی ہیں۔ قرآن نے نہیں کہا کہ سودی کاروبار نہ کرو، کر دے نہیں، بولو۔ قرآن نے کیا چوری نہ کرو، قرآن نے کیا بدکاری نہ کرو، قرآن نے کیا والدین دی نافرمانی نہ کرو۔ کتنے لوگ نے جڑے قرآن دے تابعدار نے۔ قرب قیامت قرآن ورکیاں دے اتے اٹھ جائے گا، یعنی خالی ورکے رہ جان گے۔ اے جڑی الفاظ نے نا قرآن تے، اللہ انہاں نوں تو اٹھا لوے گا تے بیت اللہ نو ایک حبشی آن کے ٹھا دے گا، پھر سمجھیا جے قیامت بالکل قریب آ گئی۔ اور قیامت کے قریب حج بھی موقوف ہو جائے، یعنی بیت اللہ دا حج بند ہو جائے۔ ہن تے پھر بھی ہے کنالی دا حج جے کر رہے نے نا، پاویں مقیم لوگ ہی نے، پھر بھی 5-10 لاکھ بندہ جڑا حج کر رہے، لیکن قیامت دے قریب حج اکا ہی ملتوی کر دیتا جائے گا۔ قیامت قریب ہوئی۔ نبی علیہ السلام فرماندے نے اللہ اکبر کبیرہ۔ نبی سلیمان علیہ السلام بارش منگن واسطے نکل دینے پہ فرمایا حتی اذا اتوا الی وادی النمل قالت نملۃ یا ایھا النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہ وهم لا یشعرون۔ اسی نے لکھا ہے کیڑی دے نا دی صورت ہی اللہ نے قرآن سے اتار دیتی۔ کیڑی نے کوئی کم کر کے بخایا نا۔ پہلی گل یہ کہ کیڑی نے اللہ دی ذات نہ شرک نہیں کیتا، تے دوجی گل یہ کہ کیڑی جیڑی ہے نا اپنیاں کیڑیاں دی کنی خیر خواہ ہے، ہم درد کنی۔ ہن ویکھو نا مسلمان نو مار رہے ہیں، مسلمان نو قتل کر رہی ہے، بلکہ مسلمان تے دور دی گل ہے سکا بھائی سکے بھائی نو مار رہی ہے چند گٹھ زمین دی وجہ تو۔ کیڑیاں دی ایک کیڑی ہوندی ہے نا، ہر مخلوق دی اللہ نے ایک سردار بنائی ہے۔ جس طرح شہد دیاں مکھیاں نے نا، یہ بھی اللہ نے انہاں مکھیاں دی بھی ایک سردار مکھی بنائی، جیڑی او دے تو ہٹ کے مکھی جائے نا، او دے حکم تو آرڈر تو ہٹ کے تھوڑا جا جائے تے ساریاں مکھیاں مل کے اس مکھی نو مار دیندیاں نے، پہ تو ایدی نافرمانی کیوں کی تھی؟ اللہ دی مخلوقات ویکھو کتنی اپنے ایک وڈے دے پیچھے لگی، پوری کائنات دی انسانیت دا سب تو بڑا رہبر اور رہنما کون ہے؟ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اس طرح اللہ نے نبی سلیمان علیہ السلام نے ویکھیا ایک عربی دی کتاب حیات الحیوان، علامہ دمیری لکھ دینے نبی سلیمان نے کیڑی نو ویکھیا تے نبی سلیمان کیڑی نو آندے نے نہیں کیڑی ہے دس تے صحیح تیرا سالانہ بچڑ کنا کوئے؟ کیڑی آندی ہے نبی سلیمان جی میرا سالانہ بجٹ ایکو ہی دانا ہے۔ نبی سلیمان نے کیڑی نو تے ایک دانے نو بوتل ج بند کر دیتا۔ سال بعد ویکھے ہے کیڑی نے دانا ادھا کھاتا ہے تے ادھا بچیا پیا۔ نبی سلیمان آندے نے کیڑی ہے تو تے آنی سا ایک دانا میرا سال دا بجٹ ہے۔ فرمایا سلیمان جی اگر بوتل تو باہر ہوندی تے ایک دانا سی تے ہن بوتل دے اندر سانا باہر تے پتہ نہیں تو ہاں کدوں کڈنا سی تے میں کیا تھوڑا تھوڑا کر کے ہی کھاواں۔ نبی سلیمان دا پتہ کو نہیں منو دے وچوں کڈے کہ نہ کڈے، باہر جدوں ہنیاں میرا بھروسہ اللہ تے ہوندا ہے تے میں سال دا ایک دانا کھانی ہاں، مینوں پتہ ہے میں دانا کھا لیا میرے مالک نے اگوں بھی دے دینا ہے۔ ویکھ لو کیڑیاں بھی کنیاں سیاڑیاں۔
نبی سلیمان علیہ السلام فرماندے نے کیڑی کہن لگی ہن نبی سلیمان نکلے نے تے وادی چیونٹی دے اندر نمل چ پہنچ دے نے تے ایک کیڑی نے نا اپنیاں ٹنگاں تاں کیتیاں نے اپنیاں لتاں نبی سلیمان تے او دا لشکر آ رہا ہے ویندی ہے اپنیاں کیڑیاں نو آندی ہے نی کیڑیو ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہ وہم لا یشعرون اپنیاں بلاں تے ڈڈاں چ داخل ہو جاؤ نبی سلیمان تے او دا لشکر آ رہا ہے تساں پیراں تھلے مسلیا جانا ہے نبی سلیمان تے او دے ساتھیاں نو پتہ لگنا ہی نہیں ہن کیڑی دا بھی عقیدہ ہے نا کہ نبی سلیمان نو علم غیب نہیں وہ بول دے نہیں نبی سلیمان تے او دے ساتھیاں نو پتہ نہیں لگنا تساں پیراں تھلے مسلیا جانا ہے تے ہن لتاں تاں کر کے کی آندی ہے اللہ جنی عقل اللہ اس کیڑی نو دتی ہے اج دے مشرک کیڑے نو ہی دے دے او اونچی آمین کہہ دیو کی ہویا جی کی آندی ہے اللہم انا خلق من خلقک اللہ میں تیری مخلوق وچوں مخلوق ہاں لیس بنا ان سکیا کا عرشاں والیا اے نبی سلیمان تے ایدا پورا لشکر تے فوج اللہ تیرے کولو بارش منگن واسطے نکلے نے اللہ می پا دے یہ نہیں کیا میری سندا نہیں سلیمان دی موڑدا نہیں میری سلیمان اگے تے سلیمان دی بولو تے صحیح یار ایویں آندے نے نا اللہ میری سندا نہیں بابے دی موڑدا نہیں تے پتہ کی آندا ہے فلانے بابے دے واسطے نہ اللہ دیندا ہے فلان نبی دے واسطے نہ اللہ دیندا ہے مشرک دی مت کڈی ماری ہے جدو قبر کو مانگدا ہے ڈائریکٹ مانگدا ہے تے قبر والا ڈائریکٹ سنتا ہے تے جڑا عرش تے رب ہے وہ انڈائریکٹ سنتا ہے او دے وچ کوئی واسطے دے وسیلے دی لوڑ ہے کوئی کسے نبی دا کوئی کسے ولی دا واسطہ پا رہا ہے کوئی کسے نبی دا نبی دے صدقے فلاں پیر دے صدقے عبد القادر جیلانی دے صدقے اور میں کہنا کیڑی نے کدا وسیلہ پایا ہے اگر کیڑی بھی سن سکتا ہے میری تیری کیوں نہیں سن سکتا بولو کیڑی دی سنی ہے کہ نہیں بولو تے صحیح یار کی ہویا ہے ہاں کیڑی نے دعا کی تھی تے کدے کولو منگیا اجے نہیں بولے کدے کولو منگیا اللہ کولو مخلوق کولو نہیں منگیا اللہ کولو منگ ہور منگ ہور منگ ہور تو نہ منگ کمزور عقل والیا کمزور تو نہ منگ اب پوری کائنات دے انسان کمزور نے شاہ زور ایکو ہی اللہ شاہ زور کون ہے بولو بولو اللہ کل ہے شاہ زور اللہ کل ہے اللہ میں تیری مخلوق وچوں مخلوق ہاں نبی سلیمان دے کان چ آواز پئی کیڑی دی ہوا نے کیڑی دی آواز نو نبی سلیمان دے کان چ داخل کر دیتا ہے قرآن کی کہندا فتبسم ضاحکا من قولها وقال رب اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضاه وَأَدْخِلْنِي بِرَحْمَتِكَ فِي عِبَادِكَ الصَّالِحِينَ نبی سلیمان کیڑی دی گل نو سن کے مسکرا پے ہس پے نبی سلیمان ہس پے تے بدل آسمان تو وس پے نبی سلیمان تے او دے ساتھی نس پے اللہ اکبر کبیرہ نال کی آندے نے اللہ میں تیرا شکر کیویں ادا کراں جیڑی تو نعمت میرے باپ داؤد تے کیتی سی اللہ میرے تے کیتی ہے اللہ میں دا شکریہ ادا تینوں کیویں ادا کراں لیکن میں نبی سلیمان کہہ رہا اللہ مینوں اپنی رحمت دے اندر داخل کر لے اپنے نیک بندیاں دے اندر داخل کر لے نبی سلیمان نے کدے کولوں منگیا
کیڑی نے کدے کولوں منگیا اٹھ ویخ تے رکھ قرآن اگے کیڑی رنی رب رحمان اگے انہیں عرض نیوں کی تھی سلیمان اگے کہو لا الہ اچھی پڑھ لو لا الہ الا اللہ او بجے پیاس نہ شبنم چویا تھی ہیرے لال نہیں لب دے ٹویا تھی بابا پوتنیوں منگی دے مویا تھی بول دے نہیں ہاں جڑے مرے نے دے دے نے تو ایویں ہے نا للہ ککڑ تے دے دے ایک ککڑا تو پتر مل دے پولٹری فارم والے ہی سارے لے جائے جی نہ بابیاں دے ہاتھ وچ پتر دھیاں بھابیاں لے نہ کانی کڑی بھی نہیں جمن دے صحیح گل جی سلیمان علیہ السلام جا رہے نے لشکر نالے اللہ اکبر کبیرہ پہنچتے نے تے اگے جا کے حاضری لائی قرآن کی کہہ رہے ہیں نال سارے پرندے نے تے حاضری لاندے نے تے ہد ہد غیب جان دیو نا ہد ہد نو اور لمبی جی چونج والا ہوندا ہے جنوں چکی راندے تے اللہ نے ہد ہد نو اینی عقل دتی ہے اے اتے زمین تے چونج رکھ کے دس دیندا سی تے اینی گہرائی تے تھلے پانی تے اینی کو سری والا ہے کوئی وڈا بہتا بھی سر نہیں نبی سلیمان نے سارا لشکر بیٹھا پڑاؤ ڈالیا تے اے ہد ہد اڈیا تے میں اج پڑھ رہا سا ایک نا اینو یمن دا ہد ہد مل گیا یمن دا جڑا ملک سبا چو آیا سا انہیں کہا بھی تو کدھر آیا کتوں آیا انہیں کہا جی میں نبی سلیمان دے لشکر نہ آیا تے آ تینوں میں ایک گل دساں ساڈے ملک سبا دے اندر نا ایک بی بی حکومت میں ہی کر دی ہے تے بڑے بڑے چودھری تے بڑے بڑے پگاں والے اس بی بی دے تابعدار بن گئے اینوں یہ گل بڑی عجیب لگی کیونکہ نبی سلیمان دے نال ہوندا سی تے آندا اگر کہنا تے آ میرے نال تینوں میں ملک سبا دے اندر وہ بی بی بکھا کے لے انہیں کہا نہیں نہیں میں تے لشکر دے وچوں چوری آیا تے جے میں اتھے ٹر گیا دیر ہو گئی تے نبی سلیمان علیہ السلام نے منو چھڑنا نہیں آندا نہیں اینی دیر نہیں لگے گی تو آ وہ جڑا سی نا یمن دا ہد ہد جڑا ملیا نو اگے وہ اینو لے گیا نبی سلیمان دے ہد ہد نو ملک سبا دے اندر انہیں جا کے بی بی بلقیس دا تخت وکھایا تے نال نے کیا اے بی بی دے 12,000 وزیر نے تے بڑا وسیع اور عریض دا تخت ہے یہ سارا کچھ ویکھ کے واپس آندا ہے تے ادھروں نبی سلیمان وَتَفَقَّدَ الطَّيْرُ فَقَالَ مَا لِيَ لَا أَرَى الْهُدْهُدَ أَمْ كَانَ مِنَ الْغَائِبِينَ لَأُعَذِّبَنَّهُ عَذَابًا شَدِيدًا أَوْ لَأَذْبَحَنَّهُ أَوْ لَيَأْتِيَنِّي بِسُلْطَانٍ مُبِينٍ نبی سلیمان نے حاضری لائی تے ہد ہد غیب ہد ہد نظر نہیں آؤندا تے ایتھے ساڈے قبراں چوں پے مٹیاں دے تھلے ہوئی ویندے نے تے کیڑا لے کے بکرا آیا کیڑا لے کے چھترا آیا کیڑا لے کے چولاں دی دیگ آیا کیڑا لے کے بیوی آیا کیڑا لے کے بیٹی آیا اے قبراں دے وچوں ہی ویندے نے تے نبی سلیمان کی آندے نے مالی لا ارل ہد ہد منو کی ہو گیا منو ہد ہد نظر نہیں آن دیا پتا کرو کدے گیا ہد ہد انہوں بلا کے لیا سانو دسے تھے پانی کنی گہرائی دے اندر ہے تے نبی سلیمان پوچھ دینے ہد ہد تو گیو گزرے ہو حکمرانو سن لو نبی سلیمان ہم دینے منو کی ہو گیا ہد ہد نظر نہیں آ رہا تیرے سارے قبران دے وچوں ہی ویندے نے کیڑا لے کے چادر آیا ہے کیڑا لے کے گلیاں چ پیسے پان واسطے لے آیا ہے کیڑا لے کے چھولے مکھانے آیا ہے کیڑا لے کے بکرے تے چھترے آیا ہے نبی سلیمان ہے بھی نبی ہے بھی زندہ آندے نے منو کی ہو گیا
مینوں ہد ہد نظر نہیں آوندا تے نبی سلیمان آندے نے لا اعذبنہ عذابا شدیدا او لا اذبحنہ او لا یاتینی بسلطان مبین ہد ہد آن کے بہ جاندا ہے تے نبی سلیمان اینوں پراں تو پھڑ لیندے نے تے لگے نے چپیڑ مارن تے ہد ہد آندا نبی سلیمان جی اے تھوڑی عدالت ہے تے مینوں چپیڑ مارن لگیا سوچیا جے ایک قیامت نو رب دی عدالت بھی لگنی جے جدوں میں روایت پڑھی نا میں روئی جاواں میں کہ اللہ اینی عقل فہم و فراست فرمایا نبی سلیمان جی میری گل سن لو سلیمان پیغمبر آندے نے میں تینوں اج ذبح کر دیاں گا یا تینوں سخت سزا دیاں گا تے یا اپنے غیب ہون دی کوئی وجہ بیان کرے گا کوئی علت بیان کرے گا تے نبی سلیمان نو ہد ہد نے جدوں انی گل آکھی تے پوری کائنات دا حکمران رونا شروع کر دیندا ہے نبی سلیمان دیاں اکھاں چوں آنسو جاری ہو جاندے نے اللہ نے سلیمان دے دل نو ہلا کے رکھ دیتا ہے جدوں ہد ہد نے نبی سلیمان نو اے گل کہی تے اگوں ہن سنا ہد ہد کی ڈیریاں لے کے آیا کتھے گیا سے کیڑی دلیل آندا فما کاسا غیر بعید فقال احط بما لم تحط به وجئتك من سبأ بنبأ یقین فرمایا میں گیا سا ملک سبا دے اندر نبی سلیمان جی میں او ڈیریاں لے کے آیا جنہاں دا تھانوں پتہ ہی نہیں فما کاسا غیر بعید فقال احط بما لم تحط به وجئتك من سبأ بنبأ یقین میں او ڈیریاں لے کے آیا ہاں جنہ ڈیریاں دا نبی سلیمان تھانوں پتہ نہیں ہد ہد دا عقیدہ کہ نبی سلیمان نو علم غیب نہیں یہ آندا نبی نبا چوئے جے نبا نہیں تے نبی نہیں تے جے نبا ہے تے نبی ہے ہونے سے ویکھو نبا کدے کول ہے ہد ہد کول تے نبی کون ہے بولو تے صحیح سلیمان جے نبا تے نبی بندا پھر حضرت ہد ہد علیہ السلام کہنا چاہیے بولیے نبا ہد ہد دے کول ہے تے نبی سلیمان ہے آندا سلیمان نبی جی جیڑیاں ڈیریاں میں لے کے آیا انہاں دا تھانوں پتہ اے کی لے کے آیا ہد ہد کی ڈیریاں لے کے آیا فرمایا انی وجدت امرأۃ تملکہم وَأُوتِيَتْ مِنْ كُلِّ شَيْءٍ وَلَهَا عَرْشٌ عَظِيمٌ فرمایا نبی سلیمان جی میں ایک بی بی نو ویکھیا او دا نام بلقیس ہے تے ملک سبا دے اندر حکومت پہ کر دیئے بادشاہی پہ کر دیئے ایک تے اے گل ویکھی کہ بی بی حکمران ویکھ کے آیا جیڑا اج تک میں کدی کسے بی بی نو حکمران نہیں ویکھیا تے دوجی گل اے وے فرمایا او تے او دی قوم وجدتھا وقومہا یسجدون للشمس من دون اللہ وزین لهم الشیطان اعمالهم فصدهم عن السبیل فهم لا يهتدون فرمایا نبی سلیمان جی او تے او دی قوم جیڑی ہے اللہ نو چھڈ کے تے سورج نو پوج دینے پہ اللہ نو چھڈ کے تے سورج نو سجدہ پہ کر دینے رب دے نبیہ اللہ دی ذات نہ میرے کولوں شرک برداشت نہیں ہویا آج تے ماشاءاللہ ساڑھے پاکستان دے حکمران ہی شرک کر دینا نا کوئی پرائم منسٹر ہے چیف منسٹر ہے جرنیل ہے کرنیل ہے آئی جی ہے ڈی آئی جی ہے ایس ایچ او ہے ایس پی ہے ڈی ایس پی ہے ڈی پی او ہے ڈی سی او ہے آج دے بہت بڑے حکمران
اللہ نو چھڈ کے تے غیراں دیاں ٹھیریاں تے جھکن ڈے نے تے وزارت دے حلف اٹھان تو بعد پہلو کتھے جاندے نے علی حجویری دے دربار تے حکمرانہ ایڈی کو سری والے نو شرک وارا نہیں کھاندا تے تینوں شرک کیویں وارا کھاندا تو کاروباری ہے تو تاجر ہے تو مجسٹریٹ ہے تو پاکستان دا صدر ہے وزراء اعلی ہے وزیر اعظم ہے تینوں شرک وارا کھا جاندا ہے ساڈا وزیر اعظم ہی جھکدا تے پاک پتن جا کے جھکدا ہے اونوں پیر نہیں لبھی میں ہن جمعے دے منبر تے کھڑا تینوں کی کہاں میں میرے بھائی اللہ دی ذات نہ ایڈی کو سری والے نو شرک وارا نہیں کھاندا تے آ جڑے مولوی نے 20 کلو دیاں پگاں بنیاں نے تے 15 کلو دے سر نے انہاں نوں تے شرک وارا کھا جاندا ہے کی آندا وجدتها وقومها يسجدون للشمس من دون الله وَزَيَّنَ لَهُمُ الشَّيْطَانُ أَعْمَالَهُمْ فَصَدَّهُمْ عَنِ السَّبِيلِ فَهُمْ لَا يَهْتَدُونَ ہد ہد پھر سجدہ کرنا کنوں چاہیے ہد ہد کہندا اللہ یسجد للہ پھر کہہ دے اللہ یسجد للہ الذی یخرج الخبأ فی السماوات والارض ویعلم ما تخفون وما تعلنون نبی سلیمان جی سجدہ تے اللہ نے ہی پھبدا ہے نا اللہ اللہ تے گل کر بڑی غور نہ فرمایا ہد ہد اللہ نو سجدہ کیوں کرنا چاہیے فرمایا اللہ لا الہ اللہ لا الہ اج ویکھلا لا الہ پوری انسانیت پڑھن ڈئی ہے لا الہ بھی پڑھی جاندا ہے قبراں بھی پوجی جاندا ہے لا الہ بھی پڑھی جاندا ہے غیر اللہ دے نام دی نظر و نیازاں بھی دئی جاندی تے پتہ کی آندا ہے کلمہ پڑھ کے کوئی شرک کرے تو انہوں مشرک نہیں کہنا چاہیے کلمہ کو مشرک تے نہیں ہوندا میں کہا کلمہ پڑھ کے کوئی زنا کرے وہ زانی نہیں شراب پیے شرابی نہیں چوری کرتا چور نہیں کلمہ پڑھ کے کوئی سود کھاندا ہے یا لیندا یا دیندا وہ سودی نہیں تے جڑا کلمہ پڑھ کے غیر اللہ دی پوجا کردا ہے وہ بھی پکا مشرک ساڈے ایک بابا جی بڑی پیاری گل کرتے ہیں سن لا الہ دے آکھن کارن اور الہ نہ کوئی الا اللہ دے آکھن کارن ایک صحیح کی توئی تیرا بیڑا گرک گیوئی ہد ہد آندا اللہ لا الہ الا هو رب العرش العظیم ہن نبی سلیمان نو اللہ نے فہم فراست عقل تے دانش بڑی